بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم
ونحن على ذلك من الشاہدین والشاکرین۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر انہاں لوگاں دا تذکرہ کران گے جنہاں لوگاں نو اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ جس دن کوئی بھی سایہ نہ ہوئے گا، اس دن اللہ پاک خاص 7 قسم دے لوگاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ قیامت دا دن بڑا ہی سختی والا، بڑی ہی شدت والا دن ہوئے گا، کیونکہ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سورج نو بالکل زمین دے قریب کر دیتا جائے گا۔ آقا علیہ السلام نے فرمایا ہر انسان اپنے گناہاں دی وجہ تو، اپنے گناہاں دی شرمندگی دی وجہ تو پسینے دے نال شرابور ہوئے گا۔ کوئی اپنے ٹخنیاں تک، کوئی گھٹنیاں تک، کوئی کمر تک، کوئی سینے تک، اور کوئی سارے دا سارا ہی اپنے گناہاں دی وجہ تو، شرمندگی دی وجہ تو پسینے دے نال شرابور ہوئے گا۔ اس دن زمین دا عالم اے ہوئے گا کہ محبوب پیغمبر فرماندے نے کہ جس طرح میدے دی روٹی نو تندور دے اندر لگا دیتا جائے اور پک کے براؤن کلر اختیار کر جاندی ہے، زمین دا کلر بھی اسی طرح دا ہو جائے گا، اور اللہ رب العالمین دی ذات جلال دے اندر ہون گے۔ اللہ رب العالمین فرمان گے اگر کسی نے ایک ذرہ برابر نیکی کیتی ہے تے اس دا اجر و ثواب عطا کر دیتا جائے گا۔ اگر کسی دے نامہ اعمال دے اندر ایک ذرہ برابر گناہ موجود ہوئے گا تے اس دی سزا نو بھگتنا پئے گا۔ تے آقا علیہ السلام فرماندے نے اس وقت اللہ پاک 7 قسم دے لوگاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ یہ 7 قسم دے لوگ بڑے ہی سعادت والے ہون گے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب پیغمبر نے اعلان فرمایا، قال 7 يذلهم الله في ظله يوم لا ظل الا ظله، الامام عادل وشاب نشأ في عبادة ربه
ورجل قلبه معلق في المساجد ورجلان تحبا في الله اجتمعا عليه وتفرقا عليه ورجل طلبته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق أخفى حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذكر الله خاليا ففازت عیناہ۔ آقا علیہ السلام نے فرمایا 7 قسم دے ایسے لوگ ہون گے جنہاں نو اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے جس دن میدان حشر دے اندر، میدان محشر دے اندر کسے قسم دا سایہ موجود نہ ہوئے گا۔ جتھوں تک انسان دی نظر جائے گی زمین چٹیل میدان بیابان علاقہ ہوئے گا، لیکن اللہ پاک 7 قسم دے لوگاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ انہاں دے اندروں پہلے نمبر تے او بندہ الامام عادل، جیڑا عدل و انصاف کرن والا حکمران ہوئے گا۔ پہلے نمبر تے جس نے عدل و انصاف نو پسند کیتا ہوئے گا، اللہ پاک قیامت والے دن اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ دوسرے نمبر تے وشاب نشأ فی عبادت ربہ، ایسا نوجوان جس نے اپنے جوانی دا عالم، جس نے اپنی جوانی دا وقت اللہ دی عبادت دے اندر گزار دیتا ہوئے گا۔ تیسرے نمبر تے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، او بندہ، او نوجوان جڑا مسجد دے نال محبت کرن والا ہے، جڑا مسجد دے نال اپنا دل لگا لیندا ہے۔ چوتھے نمبر تے وَرَجُلَانِ تَحَبَّا فِي اللَّهِ اجتمعا علیہ وتفرقا علیہ، او 2 بندے جڑے اللہ دی رضا دی خاطر ایک دوسرے دے نال محبت کرن والے ہون گے، انہاں دا ملنا اللہ دی رضا دی خاطر ہوئے گا۔ جدوں آپس دے اندر جدا ہون گے تے انہاں دا جدا ہونا بھی اللہ دی رضا دی خاطر ہوئے گا۔ 5ویں نمبر تے وَرَجُلٌ طَلَبْتُهُ امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله۔ آقا علیہ السلام فرمان دینے او بندہ جس نو کوئی خوبصورت عورت زنا دی دعوت دے تے اے جواب دے اندر کہہ دے انی اخاف اللہ، میں اللہ دے کولوں ڈرن والا، میں اللہ دے خوف دی وجہ تو زنا نہیں کردا، میں اللہ دے خوف دی وجہ تو اللہ دی حد نو پامال نہیں کردا۔ 6ویں نمبر تے آقا علیہ السلام فرمان دینے وَرَجُلٌ تَصَدَّقَ أَخْفَى حَتَّى لا تعلم شمالہ ما تنفق یمینہ۔ آقا فرمان دینے او بندہ جڑا اتنی پوشیدگی دے نال صدقہ کردا ہے، اس نے دائیں ہاتھ دے نال کی خرچ کیتا، اس دے بائیں ہاتھ نو علم نہ ہوئے، اتنی پوشیدگی دے نال صدقہ کرن والا۔ اور 7ویں نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ۔ آقا فرماندے نے او بندہ جیڑا بندہ تنہائی دے عالم دے اندر اپنیاں اکھاں دے اندروں آنسو دا قطرہ بہا لیندا ہے، اس دا آنسو دا قطرہ بہانا اللہ پاک نو اتنا پسند آئے گا کہ اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ یہ 7 قسم دے او لوگ نے، انشاءاللہ انہاں 7 قسم دے لوگاں دا تذکرہ کرنا چاہواں گا۔ حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ تفسیر صحیح بخاری دی شرح لکھ دیا ہویا، حافظ ابن حجر اسقلانی اس حدیث دی تفسیر دے اندر، اس حدیث دی شرح دے اندر لکھ دینے کہ آقا علیہ السلام نے فرمایا الامام عادل، عدل و انصاف کرن والا حکمران۔ اس تو مراد حافظ ابن حجر فرمان دینے ہر بندہ جڑا
صاحب ولایت جیڑا ولایت دا حق رکھدا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر گردا بڑا ہے کردا وڈا ہے جیڑا کردا سربراہ ہے او بھی امام العادل دے اندر آندا ہے جیڑا اپنی بستی دا بڑا ہے او بھی امام عادل دے اندر آندا ہے جیڑا اپنے شہر دا بڑا ہے او بھی امام عادل دے اندر آندا ہے جیڑا اپنے صوبے دا بڑا ہے او بھی امام عادل دے اندر آندا ہے جیڑا بندہ ملک دا سربراہ ہے او بھی بندہ امام عادل دے اندر آندا ہے ہر بندہ اپنے ذمہ دار جیڑا ہے انہاں دے متعلق او دے کولو سوال کیتا جائے گا کیا اس نے عدل و انصاف کیتا کہ نہیں کیتا آئیے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اولاد دے متعلق محبوب پیغمبر فرماندے نے قیامت والے دن اللہ پاک اولاد دے متعلق بھی سوال کرن گے صحیح بخاری دے اندر میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اتقوا اللہ واعدلوا فی اولادکم آقا فرماندے نے اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ اللہ دے کولوں خوف کھان والے بن جاؤ اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ دلاں دے اندر تقوی پیدا کرن والے بن جاؤ دلاں دے اندر پرہیزگاری پیدا کرن والے بن جاؤ وَعْدِلُوا فِي أَوْلَادِكُمْ اپنے اولاد دے درمیان عدل و انصاف کرن والے بن جاؤ جیڑا بندہ اپنی اولاد دے درمیان عدل و انصاف نہیں کرے گا آقا علیہ السلام فرماندے نے او بندہ جہنم دے اندر ڈال دیتا جائے گا جیڑا بندہ اپنی اولاد دے نال عدل و انصاف نہیں کرے گا کل قیامت والے دن اس دا ٹھکانہ جہنم بنا دیتا جائے گا جیڑا بندہ اپنی اولاد دے درمیان عدل و انصاف کرن والا ہوئے گا جیڑا بندہ اپنی اولاد دے حقوق نو پورے ادا کرن والا ہوئے گا کل قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے والد حضرت بشیر رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے فرمان لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر جے میرے کول ایک غلام اور ایک گھوڑا موجود ہے اللہ دے پیغمبر جے ایک غلام اور ایک گھوڑا میں اپنے بیٹے نعمان نو دینا چاہنا آقا فرمان لگے اے بشیر کس وجہ تو نعمان نو اپنا غلام اور گھوڑا دینا چاہنا ہے حضرت بشیر فرماندے نے اللہ دے پیغمبر جی اے نعمان بیٹا میرا تابع دار بھی زیادہ ہے اے نعمان بیٹا میری خدمت کرن والا ہے اے ہر خوشی اور غمی دے اندر میرا ساتھ دیندا ہے میرے نال احسان تے نیکی کرن والا ہے اللہ دے پیغمبر جی اس نے دنیا دے اندر مینوں راضی کر لیا آقا علیہ السلام فرماندے نے اے بشیر کیا ہر بچے نو غلام اور گھوڑا دینا چاہیں گا حضرت بشیر فرماندے نے نہیں اللہ دے پیغمبر جی میں صرف اپنے بیٹے نعمان نو دینا چاہنا آقا فرماندے نے اے بشیر میں ظلم تے گواہی نہیں دے سکدا میں ظلم تے گواہ نہیں بن سکدا کل قیامت والے دن اللہ پاک جس وقت تیری اولاد دے عدل و انصاف دی بات آئے تیری اولاد دے متعلق سوال کیتا جائے اس وقت میری گواہی آ جائے کہ بشیر نے اپنے بیٹے نعمان نو صرف گھوڑا اور غلام ایک بیٹے نو تحفے دے اندر دیتا باقی اولاد نو کیوں نہ دیتا میں اللہ پاک نو کیوں کی جواب دیاں گا اللہ پاک دے سامنے کی توجیہ بیان کراں گا پھر آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ آقا فرماندے نے اللہ پاک نے تاڈا مال تے تاڈی اولاد فتنہ بنا دیتا ہے جیڑا بندہ اپنی اولاد دے حقوق نو پورے ادا کرے گا اپنے مال دے حق نو ادا کرے گا قیامت والے دن وہی بندہ کامیاب ہے اسی طرح ہر ذمہ دار بندہ جیڑا ذمہ دار ہے اس دے متعلق جتنی رعایا جتنے لوگ نے ہر کسی دے متعلق سوال کیتا جائے گا اگر اے عدل و انصاف کرنے والا ہویا الامام عادل دے زمرے دے اندر آندہ ہویا کہ اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے
اور دوسرے نمبر تے محبوب پیغمبر فرماندے نے وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ رَبِّهِ، ایسا نوجوان جڑا جوانی دے عالم دے اندر اللہ دی عبادت کردا رہیا ہویا، قیامت والے دن دوسرا عرش الہی دا سایہ پون والا خوش نصیب بندہ جیڑا جوانی دے عالم دے اندر اللہ دی عبادت کرنے والا ہویا، بڑھاپے دے اندر انسان عبادت دی طرف آ جاندا ہے، کیونکہ بڑھاپے دے اندر جوانی جیسی طاقت نہیں رہندی، بڑھاپے دے اندر جوانی جیسا جنون نہیں رہندا، بڑھاپے دے اندر جسم دے اندر اتنی طاقت باقی نہیں رہندی۔ آقا علیہ السلام نے فرمایا جوانی دی عبادت وہ ہے کہ بندہ جوانی دے اندر سجدہ کرے گا، اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اور جوانی دے اندر اللہ پاک انسان نو جنون زیادہ عطا فرما دیندے نے۔ الشاب شعبۃ من الجنون، جوانی جیڑی ایک دیوانگی دا عالم ہویا کردا ہے، انسان دے حوصلے بلند ہوندے نے۔ اکثر اوقات انسان جوانی دے اندر غیر فطرتی طور تے، غیر ارادی طور تے جذبات دی روح دے اندر بہ جاندا ہے اور بہت سارے ایسے کم کر جاندا ہے جس دے متعلق بعد دے اندر سوچدا ہے کہ میں تے جوانی دے اندر بھی کم غلط کر لیا، میں تے جوانی دے اندر بھی کم غلط کر لیا۔ حافظ ابن حجر اسقلانی اس حدیث دی شرح لکھ دیا ہوں، یہاں فرمان دینے افنا شبابہ ونشاتہ فی عبادت اللہ، جوانی دے عالم دے اندر جس وقت انسان دے کول قوت موجود ہوندی ہے، انسان دے دست و بازو موجود ہوندے نے، انسان طاقت دے اندر اتنا زیادہ ہوندا ہے کہ جس چیز دا ارادہ کردا ہے اس نو کر گزردا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اس جوانی دے عالم دے اندر جس وقت بندہ اللہ دی عبادت کرے گا، اللہ پاک اس بندے نو قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اور ایک کتاب دے اندر میں تحریر لکھی ہوئی پڑھی سی کہ جوانی دے اندر جتنے ہو سکتے نے سجدے کر لو، کیونکہ اکثر اوقات انسان بڑھاپے دے اندر سجدہ کرن تو قاصر آ جاندا ہے، کیونکہ بڑھاپے دے اندر انسان تے کمزوری آ جاندی ہے، بڑھاپے دے اندر انسان نو تکلیف بڑھ جاندیاں نہیں، جس دی وجہ تو انسان سجدہ نہیں کر سکدا۔ اور ایک فارسی دا بڑا پیارا شعر جڑا شیخ سعدی رحمت اللہ علیہ نے ذکر فرمایا کہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبرے، وقت پیرے غرگ ظالم میں شرد پرہیزگار، کہ جوانی دے اندر عبادت کرنا انبیاء کرام دا طریقہ ہے۔ جڑا بندہ جوانی دے اندر عبادت کردا ہے او نبیاں دے طریقے نو پا لیندا ہے، ورنہ بڑھاپے دے اندر چیر پھاڑ کرن والا بیڑیا بھی بالکل خاموش ہو کے بیٹھ جاندا ہے۔ جوانی دی عبادت جیڑی ہے اللہ پاک نو سب تو زیادہ پسند ہے۔ تیسرے نمبر تے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، ایسا نوجوان جیڑا جوانی دے اندر مسجد دے نال دل لگا لیندا ہے، ایسا بندہ جیڑا مسجد دے نال محبت کرن والا ہے۔ آقا فرماندے نے مسجد دے نال محبت کرن دا اے مطلب ہے کہ مسجد دے اندر فجر دی اذان بلند ہوئے، مسجد دے اندر مؤذن اللہ اکبر دی صدا نو بلند کرے، بندہ اپنے بستر نو چھوڑ کے مسجد دے اندر آ جائے، نماز فجر نو ادا کرے، نماز فجر نو ادا کرن تو بعد نماز ظہر دا انتظار کرن لگ جائے۔ جس وقت مسجد دے اندر مؤذن اللہ اکبر دی صدا بلند کرے، نماز ظہر واسطے مسجد دے اندر آ جائے، اسی طرح عصر مغرب اور عشاء دی نماز دا انتظار کردا رہے۔ جس وقت مسجد دے اندر اذان ہوئے اپنے کام کار نو چھڈ کے تے سدھا مسجد دے اندر آ جائے۔ امام مالک رحمت اللہ علیہ نے اس حدیث دی تشریح اس انداز دے نال بیان فرمائیے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ إِلَيْهِ۔ امام مالک فرمان دینے کہ جڑا بندہ مسجد دے نال محبت کرن والا ہے، جڑا بندہ مسجد دے نال پیار کرن والا ہے، او دا پیار کرن دا ایسا عالم ہے کہ جس طرح مچھلی
مچھلی نو پانی دے اندروں باہر نکالیا جائے اور مچھلی تڑپنا شروع ہو جاندی ہے، جدوں پانی دے اندر دوبارہ واپس ڈال دیا جائے اپنی حالت دے اندر آ جاندی ہے، سکون دے اندر آ جاندی ہے۔ مومن بندہ جڑا مسجد دے نال محبت کرن والا ہے، اے دا عالم بھی بالکل اسی طرح ہوندا ہے۔ جس وقت مسجد تو باہر ہوندا ہے، اے دا دل مسجد دی محبت دے اندر تڑپدا رہندا ہے، اے دا دل کردا ہے کہ جتنی جلدی ہو سکے میں مسجد دے اندر جا کے نماز ادا کرن والا بن جاواں۔ امام بغوی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر عبید اللہ دا ایک قصہ ذکر فرمایا۔ حضرت عبید اللہ فرماندے نے ایک رات میری عشاء دی نماز اس وجہ تو رہ گئی کہ میرے گھر دے اندر کچھ مہمان آ گئے، میں انہاں دی خاطر تواضع دے اندر لگ گیا، جماعت تو عشاء دی جماعت رہ گئی اور میں کوشش کی تھی کہ بصرہ دے دور دراز قبائل دے اندر جا کے جتھے عشاء دی نماز دیر دے نال پڑھائی جاندی ہے میں اتھے جا کے جماعت دے نال نماز ادا کرا، لیکن میں سارے قبائل دا چکر لگایا، ہر قبیلہ نماز پڑھا کے فارغ ہو چکیا، میں گھر دے اندر واپس آ گیا اور محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت میرے محبوب پیغمبر دا نام آئے بلند آواز دے نال سبحان اللہ، بلند آواز دے نال صلی اللہ علیہ وسلم پڑھ لیا کرو، کیونکہ آقا علیہ السلام تے جس وقت درود پڑھیا جائے انسان تو بلاواں نو ٹال دتا جاندا ہے، انسان دے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھ دتیاں جاندیاں نے، 10 گناہ مٹا دتے جاندے نے، 10 درجات بلند کر دتے جاندے نے۔ اس واسطے کہن والے نے بڑی پیاری بات کہی، سونے تے درود تے سلام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھیے، ہر کڑی ہر صبح و شام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھیے، ہر کڑی ہر صبح و شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ آقا علیہ السلام دا جس وقت نام آئے بلند آواز دنال درود پڑھیا کرو۔ آئیے جس بات میں عرض کر رہا کہ حضرت عبید اللہ فرماندے نے دل دے اندر خیال آیا، محبوب پیغمبر دی حدیث یاد آ گئی، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ با جماعت نماز ادا کردا ہے اینو 25 درجے زیادہ ثواب عطا کیتا جاندا ہے، جیڑا بندہ گھر دے اندر نماز ادا کردا ہے اس نو ایک نماز دا ثواب عطا کیتا جاندا ہے، جیڑا بندہ با جماعت نماز ادا کردا ہے اینو 25 نمازاں دا ثواب عطا کر دیتا جاندا ہے۔ حضرت عبید اللہ فرماندے نے گھر دے اندر جا کے میں 25 مرتبہ عشاء دی نماز نو ادا کیتا، دل دے اندر تسلی ہو گئی، آرام کر لگ گیا، بستر تے لیٹ گیا، سو گیا۔ رات خواب دے اندر کی دیکھنا کہ میں ایک گھوڑ سوار جماعت دے نال نکلنا، اپنے دوستاں دے نال کوڑیاں دی دوڑ دے اندر نکلنا، لیکن میرا کوڑا سب تو پیچھے پیچھے، باقی کوڑے اگے جا رہے نے، میں اپنے کوڑے نو ایڑ لگائی، اپنے کوڑے نو چھڑی ماری، اس قافلے دے اندروں ایک نوجوان مڑ کے کہندا ہے عبید اللہ اپنے کوڑے نو اذیت نہ دے کیونکہ تو ساڈے نال نہیں مل سکدا۔ حضرت عبید اللہ فرماندے نے میں پوچھیا میں تاڈے نال کیوں نہیں مل سکدا؟ یہ نوجوان کہن لگا کہ رات اسی عشاء دی نماز با جماعت ادا کیتی ہے، تسی کلیاں نے نماز پڑھی ہے، تسی ساڈے مقام نو نہیں پہنچ سکدے۔ جوانی دے عالم دے اندر بندہ جدو مسجد دے نال محبت کرے گا قیامت والے دن اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ چوتھے نمبر تے وَرَجُلَانِ تَحَبَّا فِي اللَّهِ اجْتَمَعَ عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ، او دو بندے جڑے اللہ دی رضا دی خاطر ایک دوسرے دے نال محبت کرن والے نے، انہاں دا آپس دے اندر ملنا جلنا اللہ دی رضا دی خاطر ہوئے، جس وقت علیحدہ ہو جان اللہ دی رضا دی خاطر علیحدہ ہو جان، میرے محبوب پیغمبر نے فرمایا الحب للہ والبغض فی اللہ، اگر محبت ہوئے تے اللہ دی رضا دی خاطر ہوئے، اگر نفرت ہوئے تے اللہ دی رضا دی خاطر ہوئے۔
دنیا دی خاطر نہیں، اللہ دی رضا دی خاطر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، فرماندے نے حدیث قدسی ہے، آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک آواز لگان گے، محبوب پیغمبر نے اعلان فرمایا ان اللہ تعالی یقول یوم القیامت این المتحابون بجلالہ، قیامت والے دن اللہ پاک آواز لگان گے میرے جلال، میری عزت، میری رضا دی خاطر محبت کرنے والے نوجوان کتھے نے، وہ لوگ کتھے نے جڑے میری رضا دی خاطر ایک دوسرے دے نال محبت کرنے والے نے۔ الیوم اذلہم فی ذل یوم لا ذل الا ذلی، اللہ پاک فرمان گے آج دے دن میں اپنے عرش دا سایہ عطا فرماواں گا۔ پنجویں نمبر تے وَرَجُلٌ طَلَبْتُهُ امْرَأَةٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهِ، آقا فرمان دے نے او بندہ جس نو کوئی خوبصورت عورت زنا دی دعوت دے لیکن اے اللہ دے خوف دی وجہ تو اس زنا تو بچ جائے، اللہ دی حد نو پامال نہ کرے، اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اور 6ویں نمبر تے میرے محبوب پیغمبر نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ أَخْفَى حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ، ایسا بندہ جڑا صدقہ اتنی پوشیدگی دے نال کردا ہے کہ اس دے دائیں ہاتھ نے کی خرچ کیتا، بائیں ہاتھ نو پتہ نہ چل جائے، بائیں ہاتھ نو پتہ نہ ہوئے، اس طرح جیب دے اندر اپنا دایاں ہاتھ ڈال کے بڑی پوشیدگی دے نال صدقہ کر دے، اس بندے نو بھی اللہ پاک قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ حضرت ابو ہریرہ فرمان دے نے آقا علیہ السلام دے اس حدیث نو سن کے مدینے دے اندر ایک نوجوان نے سوچیا آج رات اندھیرے دے اندر میں پوشیدگی دے نال صدقہ کراں گا، کسے نو پتہ نہیں لگن دیاں گا۔ اس نے رات دے اندھیرے دے اندر، رات دی تنہائی دے اندر صدقہ کیتا، صبح پتہ چلیا کہ اس نوجوان نے ایک چور دے ہاتھ صدقہ کر دیتا، ایک چور نو اپنا صدقہ دے دیتا۔ اس نے دوبارہ اگلی رات ارادہ کیتا آج میں صدقہ کراں گا، دوسرے رات اپنا صدقہ لے کے رات دے اندھیرے دے اندر نکلیا، جے دے ہاتھ صدقہ کیتا، صبح لوگاں دے کولوں پتہ چلیا کہ ایک رات کسے بندے نے ایک زانیہ عورت دے ہاتھ صدقہ کر دیتا۔ انہیں سن کے اللہ دا شکر ادا کیتا۔ پھر تیسری رات اس نے ارادہ کیتا کہ میں پوشیدگی دے نال صدقہ کراں گا، تیسری رات پھر اس نے صدقہ کیتا، لیکن پتہ چلیا کہ ایک امیر زادے دے ہاتھ صدقہ ہو گیا۔ میرے محبوب پیغمبر دے کولے بات پہنچے، آقا علیہ السلام نے اس بات دا علم ہویا، آقا علیہ السلام نو صحابہ کرام نے دسیا، میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا اما صدقاتک علی سارق فلعلہ ان یستعف عن سرقته، آقا فرماندے نے جس چور دے ہاتھ صدقہ ہو گیا، اس صدقے دی وجہ تو اس بندے نے بڑی ہی پوشیدگی دے نال صدقہ کیتا، اور اس صدقہ کرن دی وجہ تو اللہ پاک اس بندے نو چوری جیسی لعنتوں محفوظ فرما دیں گے، یہ چوریاں ڈاکیاں تو بچ جائے گا۔ وَأَمَّا الزَّانِيَةُ فَلَعَلَّهَا تَسْتَعِفُّ عَنْ زِنَائِهَا، جڑی زانیہ عورت دے ہاتھ صدقہ ہویا، اس صدقے دی وجہ تو اللہ پاک انو زنا تو بچا لیں گے۔ وَأَمَّا الْغَنِيُّ فَلَعَلَّهُ أَنْ يَعْتَبِرَ، جس امیر زادے دے ہاتھ صدقہ ہویا، اللہ پاک اس بندے نو تکبر تو بچا لیں گے، عبرت عطا کر دیں گے، اور اللہ دے راستے دے اندر صدقہ کرنے والا بن جائے گا۔ اور 7ویں نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ، ایسا بندہ جڑا تنہائی دے عالم دے اندر اپنی آنکھاں دے اندروں آنسو دا ایک قطرہ بہا لے گا، اللہ پاک اس دے ایک آنسو دا قطرہ بہان دی وجہ تو اللہ پاک اس تو جہنم دی اگ نو حرام کر دیں گے، اس بندے نو جہنم تو دور فرما دیں گے۔ حضرت عبداللہ بن شخیر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو یصلی ولی جوفہ عزیر کعزیر المرجل من البقاء،
چاہیے۔ حضرت عبداللہ بن شخیر فرماندے نے میں آقا علیہ الصلوۃ والسلام دے کول آیا، میرے محبوب پیغمبر نماز ادا کر رہے نے، اتنا رو رہے نے، محبوب پیغمبر اتنا رو رہے نے، آپ دے سینے دے اندروں جڑی رون دی وجہ تو آواز پیدا ہو رہی ہے۔ حضرت عبداللہ فرماندے نے اس طرح جس طرح چولہے دے اوتے ہانڈی رکھی ہوئے اس دے پکن دی آواز آئے، اتنی شدت دے نال میرے محبوب پیغمبر رو رہے نے۔ حالانکہ میرے محبوب پیغمبر دے بارے آقا علیہ السلام معصوم عن الخطا نے، محبوب پیغمبر دے کولوں غلطی نہیں ہو سکدی، محبوب پیغمبر نو اللہ پاک نے اتنی شاناں دے نال نوازیا، محبوب پیغمبر نو اللہ پاک نے اعزاز عطا فرمایا، آپ دے ہتھوں جنت دا دروازہ کھلایا جائے گا، سب تو پہلے آپ دا حساب ہوئے گا، سب تو پہلے آقا علیہ السلام دے ہتھوں حوض کوثر دا جام پلایا جائے گا، آقا علیہ السلام پوری دنیا دی سرداری کرن گے، اتنا مقام اور مرتبہ عطا فرمایا۔ محبوب پیغمبر اس سے باوجود بھی اتنا روندے، اتنے آنسو بہاندے۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن جس وقت جہنم نو لیاندا جائے گا، جہنم دا عالم اے ہوئے گا، اس جہنم دی 70,000 لگام ہوئے گی، ہر لگام نو پکڑن والا 70,000 فرشتہ ہوئے گا، اور انہاں فرشتیاں دے بس دے اندروں اے جہنم دی اگ بار ہوئی گی، اللہ پاک اپنی ایڑی مار کے جہنم دی اگ نو ہولا کرن گے۔ آقا علیہ السلام نے فرمایا لیکن آنسو دا ایک قطرہ اس جہنم دی اگ نو ٹھنڈا کر دے گا۔ حضرت ابو امامہ باہلی فرماندے نے میرے محبوب پیغمبر نے فرمایا لیسا شیء احب الی اللہ تعالی من قطرتین و آثارین، اللہ پاک نو دو قطرے بڑے پسند نے، اللہ پاک نو دو چوٹاں بڑیاں پسند نے، دو قطرے کیڑے نے جڑے اللہ پاک نو پسند نے، قطرۃ دموع من خشیت اللہ و قطرۃ دم تحراق فی سبیل اللہ، ایک او بندہ جڑا میدان قتال دے اندر جہاد کردیاں ہویا اس دے جسم دے اندروں خون دا قطرہ نکل جاندا ہے، آقا علیہ السلام فرماندے نے شہید دا خون دا قطرہ زمین تے باغ دے اندر گردا ہے، اللہ پاک دنیا دے اندر ہی اس نو ادا جنت دے اندر محل دکھا دیندے نے۔ دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَقَطْرَةٌ دَمُوعٍ مِّنْ خَشِيَةِ اللہ، جڑا رات دی تنہائی دے اندر اللہ دے خوف کھاندیاں ہویا اپنی آنکھ دے اندروں ایک آنسو دا قطرہ بہا لے گا، اللہ پاک اس دے سارے گناہاں نو معاف فرما دیں گے۔ یہ 7 قسم دے وہ لوگ نے جس دن کوئی سایہ نہ ہوئے گا، اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اللہ دے کولو دعا کرنے کہ اللہ سانو بھی انہاں 7 قسمہ دے لوگاں دے اندر شامل فرما لین اور بغیر حساب تو قیامت والے دن جنت دے اندر داخل فرما دیں۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔